بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم۔ وقال الله تبارك وتعالى وما أرسلناك إلا رحمة للعالمين۔ سونا بیٹھ جا رب آکھے اتے تھوڑا آرام بھی کر لیا کر، اگو رو کر یار جواب دیتا میں تے کسے آرام نو جاندا نہیں، گناہگار امت دا غم ڈاڈا تائیوں سکھ دیاں نیندراں ماندا نہیں۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام امام المجاہدین امام المرسلین سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے ہے۔ قرآن پاک دی جڑی آیت کریمہ دا حصہ میں اس وقت تلاوت کر چکے ہاں، اس دے اندر نبی محترم رسول معظم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی شان عظمت اللہ نے بیان کی تھی، اور اللہ نے قرآن پاک دے 30 پارے ہی ساڑا ایمان ہے کہ نبی پاک دی عظمت اندر نازل کی تھے۔ اس آیت دے مختلف پہلو نے نبی محترم رسول معظم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو اللہ نے قدرتی معجزات نال بھی نوازے ہے۔ جدو نبی علیہ السلام نے کلمے دا اعلان کیتا، توحید دا اعلان کیتا، رسالت دا اعلان کیتا، نبی علیہ السلام دی عمر 40 سال سی۔ آپ نے صفا پہاڑی تے چڑھ کے جدو کیا نا حل وجدتمونی صادقا او کاذبا، کہ اے مکے دے لوگوں میں نو اے دسو کہ میں تو اڈے وچھویاں تے میں نو آج تک سچا پاندے ہو یا جھوٹا پاندے ہو؟ تے سارے کہندے سن عبداللہ دے بیٹے اسی آج تک تیری زبان تو جھوٹ کدی نہیں سنیا۔ تے نبی علیہ السلام نے پھر ایک پیغام دیتا، فرمایا جی اگر میرے تے انہا یقین کر دے جے، کہندے نے تسی امانت دے اندر خیانت نہیں کر دے، کدی تسی جھوٹ نہیں بولیا۔ پھر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے مثال دے طور تے انہوں نے مثال دیتی، اگر میں کہاں اس پہاڑی دی بیک سائڈ تو بہت بڑا لشکر میرے تو اٹھے تے حملہ آور ہونا لے تے مان لو گے؟ سارے کافر کہندے نے جی بے شک اسی مننا گے، کیونکہ تسی سچ بولن والے۔ آپ فرماندے نے پھر میں ایک سچی دعوت لے کے آیا، اے آغاز سی میرے محبوب پیغمبر علیہ السلام دی نبوت دا، قولوا لا الہ الا اللہ، کہ کہہ دیو کہ اللہ ایک ہی ہے تے محمد رسول اللہ، میں اس دا رسول ہاں تے اس دا پیغمبر ہاں تے اس دا بندہ ہاں۔ تے سکا چاچا اٹھیا، سکا چاچا کہندہ ہے محمد صلی اللہ علیہ وسلم تیرے ہاتھ ٹوٹ جان معاذ اللہ،
کہ تسی اے دعوت واسطے تو ایتھے بلایا سانو؟ اللہ نے قرآن پاک اندر پھر اعلان فرمایا تبت یدا ابی لہب و تب، کیا ظالم تو میرے پیغمبر نو کہنا تیرے ہاتھ تواڈے ہاتھ ٹوٹن، تیرے ٹوٹن، تیری بیوی دے ٹوٹن۔ پھر دونوں ہاتھاں دا اللہ نے یدا دا ذکر کیتا ہے، پھر اس دی جڑی سزا گستاخ رسول دی جڑی مقرر اللہ نے کیتی ہوتی ہوئی ہے، آخرت دی پھر سوائی گئے۔ دسن دا مقصد ہے کہ اللہ نے نبی علیہ السلام نو جب بھیجیا تے پچھلے جمعے دے اندر میں جناب تے حقوق بیان کیتے سن۔ اج دے خطبہ جمعہ اندر ایسے کو عجوبے نے تساں دے سامنے رکھنے نے، عجوبے نہیں، او میرے محبوب پیغمبر علیہ السلام دے معجزات نے۔ اور یاد رکھیے معجزہ نبی دے اس کام نو کہندے نے جتھے عقل دنگ رہ جائے انہوں معجزہ کہندے نے۔ ولی دی کرامت ہوندی ہے ہووے ولی جنہوں اللہ نے قرآن وچ کیا الذین آمنوا وکانوا یتقون، ولی او نے جڑے پرہیزگار بن گئے ایمان لے آئے۔ تو اللہ دے محبوب پیغمبر دے معجزات دا بھی اللہ نے ذکر کیتا ہے، اور اللہ دے محبوب پیغمبر نے اپنے معجزیاں دا خود ذکر کیتا ہے، اور صحابہ اکرام نے۔ اور پھر یہ معجزات پیش کیوں آئے؟ آندے نا کہ بگڑی قوم ہوئے تے پھر وہ ڈنڈا پیر ہوندا ہے، لیکن کافر ایسے سن نبی علیہ السلام نو جس طرح کہندے گئے اللہ دے حکم نال، اللہ دے پیغمبر علیہ السلام نے اللہ کی دعا کی تھی، اس طرح ہوندا بھی گیا، لیکن انہاں ظالماں نے لعین قسم دے لوگاں نے پھر بھی اللہ دے محبوب پیغمبر نو رسول نہیں منیا، پیغمبر نہیں منیا۔ اور میں پہلے نمبر تے نبی علیہ السلام دی شان عظمت دا تھوڑا جا ذکر کراں گا، باب دے اندر پھر جناب دے معجزات دا، اور پھر ایسے معجزات کہ میرے محبوب پیغمبر دی صفائی اندر جنگلاں دے جانور بولے نے، انسان تے انسان رہ گئے، جنگلاں دے جانوراں بھی میرے محبوب پیغمبر دے محمد الرسول اللہ دی گواہی دیتی گئے۔ توجہ کیجئے، غور کیجئے، میری دعا ہے کہ میں جو کچھ بیان کراں پہلے نمبر تے دعا ہے اللہ مینوں حق بیان کرن دی توفیق عطا فرمائے، اور پھر سب سارے انہاں تے چیزاں تے قرآن حدیث تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ اور پھر دعائے بھی یہ اللہ سانو سارے انو حق دے کامزن بھی رکھے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینے تے قرآن آیا ہے، فرمایا وما ارسلناک الا رحمتا للعالمین۔ اللہ فرماندے نے یہ میرے سونے پیغمبر جی اپنی زبان نبوت دے وچوں اعلان کیجئے وما ارسلناک الا رحمتا للعالمین۔ سونے محبوب پیغمبر جی کہہ دیجئے بے شک اللہ پاک نے میں محمد نو ساری مخلوقات عالمہ واسطے رحمت بنا کے بھیجے آئے۔ میرے پیغمبر دی رحمت شفقت انساناں تک محدود نہیں، میرے پیغمبر دی رحمت شفقت جانوراں دے درمیان، میرے پیغمبر علیہ السلام دی رحمت شفقت انسان تے انسان رہ گئے، جانوراں واسطے بھی میرے پیغمبر رحمت بن کے آئے، میرے پیغمبر درندیاں واسطے بھی رحمت بن کے آئے، میرے پیغمبر جنہ واسطے بھی رحمت بن کے آئے، میرے پیغمبر انس واسطے بھی رحمت بن کے آئے۔ اور سونے آئے قرآن دی او آئے تے جنہ نے میرے پیغمبر دے اخلاق دا پیغام دیتا ہے، یہ قرآن دی او آئے تے جن نے میرے پیغمبر دی مٹھی بولی دا پیغام دیتا ہے۔ اللہ دے قرآن دا دوسرا مقام فرمایا لقد جاءکم
جاءکم رسول من انفسکم، فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ اللہ فرماتے نے لوگو ایک میں نبی بھیجے آئے تواڈے وچوں بھیجے آئے تے تواڈیاں جاناں دے وچوں بھیجے ہے، رسول من انفسکم تواڈے نفساں وچوں پیدا کیتا ہے، نسل انسانی وچوں پیدا کیتا ہے۔ فرمایا عزیز علیہ ما عنتم حریص علیکم، جڑا میں نبی بھیجے آئے نسل انسانی وچوں بھیجے آئے اور رؤوف الرحیم نبی ہے اور رحم دل نبی ہے، او دے کولوں امت دا دکھ گوارا نہیں، او عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم نبی ہے، جدے کولوں امت دی تکلیف برداشت نہیں، جدے کولوں امت دا غم برداشت نہیں، جدے کولوں اے برداشت نہیں میری امت جہنم دے گڑھے دے اندر سڑے، جدے کولوں اے برداشت نہیں او دی امت عذاب قبر اندر مبتلا کیتی جائے، او دے کولوں اے برداشت نہیں اس امت اس نبی دی امت نو جہنم دے گڑھیاں دے الی جناب سجین دے اندر سٹیا جائے، اس نبی کولوں اے برداشت نہیں عذاب جہیم میری امت نو دتا جائے، اس نبی کولوں اے برداشت نہیں میری امت نو عذاب شدید دتا جائے، اس نبی نو اے برداشت نہیں میری امت نو عذاب علیم دتا جائے، بلکہ میرے پیغمبر امام دے خریص نبی میرے نبی دا ارادہ اللہ فلانا بھی مسلمان ہو جائے تے فلانا بھی مسلمان ہو جائے۔ میرے پیغمبر نے بڑیاں مشہور گلاں میں تواڈے سامنے ایک دو کراں تے پھر اگے تانوں نئے واقعات حدیث وچوں سناواں۔ میرے محبوب پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سارے کافر آئے مل کے میرے محبوب علیہ السلام دے کول تے آ کے کہندے نے تسی جو اللہ دے نبی ہو، تسی جو کہندے ہو میں محمد رسول اللہ بن کے آیا صلی اللہ علیہ وسلم، تے میرے محبوب پیغمبر علیہ السلام حضرت سیدنا ابن عباس رضی اللہ تعالی بیان فرماتے ہیں کہ نبی روایت صحیح البخاری دے اندر آتی ہے میرے محبوب پیغمبر اور اسی نبی علیہ السلام نال مینا اندر جناب مکہ المکرمہ دے اندر وادی اندر موجودا مینا دے میدان اندر موجودا تے میرے محبوب علیہ السلام نو سارے کہندے نے ابو جہل انہاں دا سب تو بڑا آئیڈی تے کہندا محمد صلی اللہ علیہ وسلم تسی کہندے ہو سی میں اللہ دا نبی بن کے آیا اور اللہ دا آخری نبی بن کے آیا، انج کر اسی تینوں نبی من لواں گے، ایک ساڈا کام تے کر دینا، ساڈی ایک خواہش تے آرزو نو پوریا کر۔ میرے پیغمبر فرماتے نے بولیے کی کہنا چاہندے جے؟ کہندے نے چاند نظر آندا پیا اے، اگر چاند دے دو ٹکڑے کر دویں گا اسی تینوں نبی من لواں گے، اسی تینوں پیغمبر من لواں گے۔ میرے محبوب پیغمبر نے تاراں رب نال جوڑیاں نے، میرے پیغمبر علیہ السلام نے اللہ پاک دے سامنے اپنی گریہ داری اور ریکویسٹ تے اللہ دے سامنے اپنی درخواست درج کروا دیتی ہے۔ اللہ سونیاں بڑے بڑے عجیب دماغ دے لوگ موجود نے، مینوں نبی من دے نے تے جناب چند دے ٹکڑیاں تے من دے پہنے تے میرے رب نے کیا سونیاں کوئی گل نہیں، معجزہ تیرا ہوئے گا تے قدرت میری ہوئے گی، اگر ایک کہندے نے تے اسی چند دے دو بھی ٹکڑے کر کے وکھا دینے آ۔ میرے محبوب پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم حضرت ابن مسعود فرماتے نے اسی دیکھ دے پے اچانک چند دے دو ٹکڑے ہو گئے نے، چند دو ٹکڑیاں دے اندر تقسیم ہو گیا ہے، ایک پہاڑ دے ایس پاسے ٹکڑا چلا گیا ہے، دوسرا ٹکڑا پہاڑ دے دوسرے پاسے چلا گیا ہے، تے میرے پیغمبر فرماتے نے او میرے صحابہ اللہم اشہد تے اشہد، اوے میرے صحابہ گواہ ہو جاؤ، اللہ تم ہی گواہ ہو جا، اللہ سونیا تم ہی گواہ ہو جا، میں اللہ تسی بھی گواہ ہو جو میں اللہ دا آخری نبی نا۔ تے سیدنا انس بن مالک فرماتے نے جنہ کیا سی چاند دے دو ٹکڑے ہو جان او ہوئی پھر گیا، کہندے نے دا جادو زمین تے چلدا سی، ہن ویکھو اسمان دے چاند تے بھی چلن لگ گیا ہے۔ جنہ نہیں مننا انہاں اج بھی نہیں منیا، جنہ منیا صدیق اکبر نے بغیر کسے جناب پریکٹیکل تو بغیر کسے جناب میرے محبوب علیہ السلام تے کارمان نے دیکھے بغیر محمد رسول اللہ منے آئے، لیکن سونے گل
لینی ہے ہدایت تونوں آندی ہے جنوں رب دینا چاہتا ہے اور میرے محبوب پیغمبر نے فرمایا اللہ کو ہدایت دی دعا منگنی چاہیے اللہ کو گریہ زاری کر کے اپنی ہدایت منگنی چاہیے تے اسی طرح میرے پیغمبر علیہ السلام دعا کرو اللہ مدینہ منورہ دی مسجد نبی ویکھنی نصیب فرمائے میرے پیغمبر خطبہ دیندے سن نا منبر تے منبر اودو بنیا جدوں جناب ایک انصاری عورت دے ایک جناب غلام نے جڑا اس کام نو جانتا سی تے میرے محبوب پیغمبر نے انصاری عورت نو پیغام بھیجیا اس تو پہلے میرے نبی ایک جناب کھجور دے یا لکڑی دے تنے دے نال ٹیک لا کے خطبہ جمعہ ارشاد فرمایا کردے سن تے میرے پیغمبر خطبہ کھڑے آؤ کے دیندے سن میں علماء دی تو ہی نہیں کر لگا میرے مسلمان بھائیو گل ذہن وچ رکھو نبی پاک نے خطبہ دیتا ہے تے کھڑیاں ہو کے دیتا ہے کھڑیاں ہو کے تے ساڈے بعد علماء کرام بہ کے جمعہ پڑھاندے نے یاد رکھو بہ کے جمعہ پڑھانا میرے محبوب پیغمبر دے حکم دی نافرمانی ہے ایک دو علماء کرام نو میں ٹیلی فون کیتا میں کہ اللہ دے بندے تسی بہ کے جمعہ پڑھاندے جی تے ایک نے عذرزار کیتا جی مینوں کوئی لک دا مسئلہ ہے تے جڑا عالم دین کھڑا ہو کے جمعہ نہیں نہ پڑھاندا بہ کے پڑھاندا ہے بغیر عذر تو او میرے پیغمبر دا دین دا تے رب دا مجرم ہے اسی بھابیوں نے نا اہل دی سنا سی جی میں رفع یدین سنت ہے آمین کہنا سنت ہے ایویں میرے محبوب پیغمبر دی خطبہ کھڑے ہو کے دینا بھی سنت ہے تے اللہ جان دے ایسا طبقہ موجود ہے ساڑھے توڑے ملک پاکستان اندر اللہ دی قسم کوئی فرقے دا پیغام نہیں جنہ جمعے دے ممبر واسطے 3 سیڑیاں ہی نہیں رکھیاں 3 سیڑیاں بھی میرے پیغمبر دی سنت ہے میرے ممبر دے اتے 3 سیڑیاں بڑھانا میرے نبی دی سنت ہے میرے پیغمبر علیہ السلام ایک سیڑھی تے کھڑے ہوندے سن دوسری سیڑھی تے بھی کھڑے تیسری سیڑھی تے میرے پیغمبر دوسرے خطبے اٹھن واسطے بیٹھ جایا کرتے سن تے میرے محبوب پیغمبر علیہ السلام اور سونے ہو میں تے گل کر رہا سا کدھر گل اگے نہ چلی جائے میں گل اے کر رہا ملک پاکستان پاک کو ہند اندر ایسا گروہ بھی موجود ہے جنہ ممبر بنایا ہی کوئی نہیں دیکھ لو مسجداں جنہ مسجداں ممبر پہ ہے تو انہوں سمجھ آ جائے گی حق باطل دا نکھیڑا اتھوں ہوئے گا جنہ مسجداں اندر میرے پیغمبر دی سنت والا ممبر نہیں یاد رکھو او حق تے بھی نہیں حق تے او ہونگے جنہ دی مساجد اندر میرے پیغمبر دی سنت والا 3 سیڑیاں ممبر پہ ہے میرے پیغمبر فرماندے نے کائنات دے لوگو کلو بدعت ضلالہ ایت میں آگے اکثر تو انہوں ایک گل دستاری نہ گل آمدن آئیے تے سنو کلو بدعت ضلالہ و کلو ضلالت فی النار بدعت گمراہیے تے کھلو کے نہیں بے کے بغیر عذر تو جناب خطبہ دینا اے بھی بدعت ہے کھڑے ہو کے جمعہ نہ پڑھانا تے کئی تے بہ کے جمعہ پڑھا دینے تے پھر دوسرے خطبے واسطے کھڑے ہو جاندے بھی تسی کھڑے کیوں دے ہو ہن بھی بہ کے دے لو میرے محبوب پیغمبر جناب محمد صلی حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالی بیان فرماتے ہیں روایت صحیح البخاری دے اندر آتی ہے میرے پیغمبر نے انصاری عورت نو پیغام بھیجے آئے وہ تے جناب غلام نو جڑا اس کام نو جاندا ہے وہ مینوں منبر تیار کر کے دبے میں اودے تے ٹیک لا کے یا کھڑا ہو کے خطبہ جمعہ ارشاد کراں میں خطبہ پڑھاواں تے جناب اپنے جناب صحابہ نو تے امت مسلمانوں سمجھاواں میرے محبوب پیغمبر اس تو پہلے کھجور دے تنے نال ٹیک لا کے خطبہ دیا کر دے سن میرے محبوب پیغمبر دا منبر آ گیا اور منبر آیا نا تے میرے محبوب پیغمبر علیہ السلام جس کھجور دے تنے دے نال خطبہ ارشاد فرمایا کر دے سن ٹیک لگا کے او مسجد نبی اندر بیل دی طرح رون لگ گیا ہے بیل دی طرح آواز آئی اس دی مسجد نبی دے اندر دی آواز گونجی ہے تے میرے پیغمبر نے دے وال مخاطب ہو کے فرمایا اما والذی
والذی نفس محمد بیدہ، لوگوں مینوں قسم اس ذات دی جدے قبضہ قدرت اندر میں محمد دی جان ہے، اے اللہ دے ذکر دی محرومی دی وجہ تو رویا ہے۔ میرے پیغمبر نیچے اترے نے جویں چھوٹا جہا بچہ بلک بلک کے روندا ہے، انج کھجور دا تنا میرے نبی دی جدائی دے اندر رو پہ آئے۔ اوے مسلمانہ کھجور دا تنا تے روے، لیکن تینوں مینوں پیغمبر دی محبت اندر رونا نہ آئے۔ کیویں دے مسلمانہ کھجور دے تنے نالوں تے زیادہ ساڈی اہمیت ہے۔ اسی پیغمبر دا کلمہ پڑھیا ہے، سانوں پیغمبر دیاں گلاں سن کے رونا آنا چاہیدا ہے۔ پیغمبر دیاں حدیثاں بھی سن جانے ہاں، 20 حدیثاں بھی سنا جانے ہاں، سن جانے ہاں، دل پھر بھی نرم نہیں ہوندا، دل پھر بھی دین وال مائل نہیں ہوندا۔ اے مسلمانوں، لکڑی دا تنا تے پیغمبر دی شوق ملاقات اندر رو پہ آئے، لیکن اسی اس تو زیادہ حق رکھنے ہاں کہ ساڈیاں اکھاں چوں پیغمبر دی شوق ملاقات دا رونا آ جائے۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا، اے حدیث سلسلہ حدیث صحیح اندر آندی ہے، میرے محبوب پیغمبر فرماندے نے میرے نبی نیچے اترے نے، نیچے اتر کے کھجور دے تنے نو سینے دے نال لگایا، کھجور دا تنا رون تو باز آ گیا، چپ کر گیا، آواز بند ہو گئی ہے۔ میرے پیغمبر نے پھر فرمایا، اما والذی نفس بمحمد بیدہ، لوگو مینوں قسم ذات دی جدے قبضہ قدرت اندر نفس محمد بیدہ، میں محمد صلی اللہ علیہ وسلم دی جان ہے۔ میرے محبوب پیغمبر نے فرمایا، اگر اس کھجور دے تنے نو میں محمد سینے نال نہ لاندا، ایک قیامت تک واسطے رسول اللہ یعنی میں محمد دے غم دے اندر قیامت تک واسطے اسی طرح بلکدا رہندا، روندا رہندا، اس طرح اپنی آوازاں بیل دی طرح نکالدا رہندا۔ میرے محبوب پیغمبر نے پھر حکم دیتا ہے، چند صحابہ آئے نے، میرے نبی نے فرمایا، میرے صحابہ انج کرو، اس کھجور دے تنے نو دفن کر دیتا جائے، کیونکہ جڑی قیمتی چیز ہوندی ہے اونوں دفن کیتا جاندا ہے۔ اے میرے پیغمبر دا معجزہ سی، اے میرے پیغمبر دا معجزہ تے اللہ دی قدرت اگے سڑیے۔ میرے محبوب پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ فرماندے نے، میرے نبی مدینہ منورہ دے اندر ایک صحابی ہے جڑا بڑا مالدار ہے، جتیاں بڑیاں دولتاں نے، جدا بڑا ریوڑ تے بڑے انہیں جانور رکھے نے، بڑے انہیں اونٹ بھی رکھے نے۔ میرے پیغمبر علیہ السلام اس صحابی دے باغ دے اندر چلے گئے نے، تے میرے پیغمبر جدوں اس دے باغ دے اندر گئے نے، ایک اونٹ دوڑدا دوڑدا میرے نبی والا آ گیا ہے۔ میرے پیغمبر نے انہیں اونٹ نے دیکھا ہے، صحیح حدیث بخاری دی مسلم دی ایک قصہ کہانی نہیں، حضرت عبداللہ بن عمر فرماندے نے، میرے پیغمبر نو اونٹ ویکھدا گیا ہے تے میرے پیغمبر دا تعاقب کر کے آپ دے والا آندا گیا ہے تے آ کے انہیں جناب اپنا سر میرے پیغمبر دے سامنے چکا دیتا ہے تے اودیاں اکھاں وچوں پانی نکل آیا ہے، اونٹ رون لگ پیا ہے۔ میرے پیغمبر دے سامنے جو بھی کس حالت اندر انہیں اللہ دے پیغمبر دے نال شکایت لائی ہے، اے اللہ جاندا ہے، اللہ دا رسول جاندا ہے۔ آخر تھوڑی دیر تو بعد میرے پیغمبر نے آواز لو، کیڑا وے اونٹ دا مالک، ذرا اونٹ دا مالک میرے قریب آئے۔ جدوں اونٹ دا مالک میرے پیغمبر دے قریب آیا، انصاری کہندا سونیا میں اونٹ دا مالک ہاں۔ میرے نبی فرماندے نے، اس چپائے دے متعلق تینوں اللہ کو ڈر کیوں نہیں لگدا؟ اگر تینوں سانس ہوندا ہے تینوں بھی سانس آندا ہے، اگر تینوں کھان پین دی ضرورت ہے اس اونٹ نوں بھی کھان پین دی ضرورت ہے۔ میرے نبی فرماندے نے، او اللہ دے بندے اللہ کو ڈر اس چپائے تے اونٹ دے معاملے دے اندر۔ مینوں اونٹ نے شکایت لائی ہے، تو اینوں بھکھیاں رکھنا ہے، کام بہتا لینا ہے تے اینوں کھواندا تھوڑا وے پلاندا تھوڑا وے۔ سونیا اونٹ بولے آئے، اونٹ نے شکایت لائی ہے، معجزہ میرے محمد دا ہے تے قدرت میرے اللہ دی ہے۔ ورفعنا لک ذکرک ورفعنا، او گوائیاں میرے نبی دیاں جانوراں تو پہ رہیاں نے۔ وما ارسلناک
ارسلناک الا رحمت للعالمین، میرے نبی جانوراں واسطے رحمت۔ اگے سنیے میرے محبوب پیغمبر دا اگلا معجزہ۔ میرے محبوب پیغمبر امام احمد نے اس حدیث نو صحیح سند دے نال روایت کیتا ہے، اور مسند احمد دی حدیث ہے۔ ماں جی سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندیاں نے رسول اللہ دے گھر دے اندر ایک جانور رہندا سی، غالباً اونٹ سی، اونٹنی سی، غالباً گدھا سی، کھچر سی۔ اے تے اللہ در اے تے ذکر نہیں ہویا، صرف جانور دا ذکر لفظ جانور ہے حدیث وچ۔ اما فرماندیاں نے کہ جانور رہندا سی میرے پیغمبر دے گھراں دے اندر، تے اللہ دے نبی جدوں گھروں نکل جاندے سن تے جانور بھجن لگ جاندا سی، دوڑن لگ جاندا سی، کھیلن کودن لگ جاندا سی۔ تے اما فرماندیاں نے جو ہی اللہ دے پیغمبر گھر دے اندر داخل ہوندے سن تے او جڑا جانور سی اپنی حرکت نو بند کر دیندا سی، سکون نال بیٹھ جاندا سی۔ کیوں بیٹھ جاندا سی؟ جانور نو پتہ ہے کہ اللہ دے پیغمبر نو تکلیف نہیں دینی، جانور نو پتہ ہے اللہ دے پیغمبر آ گئے نے تے میں ہن کر حرکت دے اندر نہیں آنا۔ میرے پیغمبر دے سکون واسطے کدھر میرے پیغمبر نو میرے جانور نے سوچیا کھیل کود دی وجہ تو محمد رسول اللہ نو تکلیف نہ ہو جائے صلی اللہ علیہ وسلم۔ ایک جانور نو پتہ ہے میرے پیغمبر دی تکلیف دا، وہ تینوں کیوں نہیں پتا؟ میرے پیغمبر دیاں سنتاں دے خلاف چلنا ہے کہ اللہ دے پیغمبر نو قیامت والے دن تکلیف نہیں ہوئے گی۔ تو شراب پینا ہے کیا قیامت والے دن تیری شراب دی میرے پیغمبر نو حوض کوثر تے تکلیف نہیں ہوئے گی؟ تو زنا کرنا ہے کیا قیامت والے دن میرے پیغمبر نو تیری بدکاری بے حیائی دی تکلیف نہیں ہوئے گی؟ اوہ سونیا میرے پیغمبر نے فرمایا قیامت دا دن ہوئے گا، ایسا گروہ آئے گا جڑا گروہ قیامت والے دن حوض کوثر تے میرے کو جامع کوثر پینا آئے گا تے سونا دے 5 کلیان چمک دے خون کے تے جدو قریب آن گئے تے میرے پیغمبر علیہ السلام رب روک دوے گا، درمیان ایک دیوار آئے گی تے اللہ فرمائے گا سونے محبوبہ اے تیرے نہیں، سونے ربا اے تے میرے ہی نے جنہ دے وضو دے ایا عذاب پہ چمک دے نے۔ اللہ فرمائے گا سونے اے تیرے نہیں، انہاں نے تیرے جان تو بعد تیرے دین دا نقشہ بدلیا، تیرے جان تو بعد تیرے دین دا نقصان کیتا، تیرے جان تو بعد تیریاں نمازاں بدلیاں، تیرے جان تو بعد تیرے رکوع و سجود بدلے، تیرے جان تو بعد تیرے روزے بدلے، تیرے جان تو بعد انہاں نے تیرے ایک ایک عمل نو بدل کے رکھ چھڑیا، تیرے دین دا نقشہ بدلیا، حج بدلیا تے اینا بدلیا، نمازاں بدلیاں تے اینا بدلیاں، اذاناں بدلیاں تے اینا بدلیاں۔ اوہ حج اندر اپنی ترمیم کیتی تے میرے پیغمبر فرمان گے جدو رب دا پیغام آئے گا تے اللہ پاک دے حکم دے نال میں کہاں گا سوکن سوکن جاؤ، دفع ہو جاؤ، دور ہو جاؤ۔ اوہ مسلمانوں سوچو جو قیامت والے دن ساڈے تواڈے وچ نبی پاک نو کہ نبی پاک علیہ السلام نے کسی نو کہتا سوکن او دے پلے کی رہے گا؟ یاد رکھو یاد رکھو میرے پیغمبر نو تکلیف دینی کوئی نہیں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دنیا تو چلے گئے نے، لیکن آپ دی تکلیف ہے کہ قیامت والے دن نبی پاک صلی اللہ علیہ وسلم نو جدو اللہ نے معاشر دے میدان اندر حوض کوثر دینا نا تے پھر اوتھے قیامت والے دن سارے آپ بدتیاں بھی آنا ہے، نبی دے منن والے بھی آنا ہے تے اللہ دے پیغمبر نو اوتھے تکلیف ہوئے گی تے اوتھے پھر پتہ کی کہن گے کاش اسی دنیا تے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو اپنا دوست بنایا ہوندا تے کئی اپنے دوستاں دی وجہ تو اپنا نام اعمال خراب کر بیندے نے۔ دوست مولوی بھی ہوندے نے، مولوی نا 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 توبہ انہاں دے لاگے نہ جایا جے، اے تے سور نالوں بھڑے جے معاذ اللہ، انج کہندے نے کہ نہیں کہندے نا انہاں دے لاگے نہیں جانا۔ او میرے بھائیو میرے پیغمبر فرماندے نے سائی دے نال بیٹھ کے کھا لو تے کلمہ کو سور نالوں بھڑا۔ اللہ جاندا ہے جڑا بندہ حق دی گل چاہندا ہے، میں وہابیاں نو سنیاں نو دیوبندیاں نو کہاں گا اگر حق دا رستہ لبنا چاہندے جے قرآن دا ترجمہ شروع کر دو، قرآن دا ترجمہ شروع کرو، بندہ مشرک رہندا ہی نہیں۔ اللہ دی قسم قرآن دا ترجمہ بندہ پڑھے، بندہ
بے ہدایتا رہتا ہی نہیں، ہدایت ہی ادو آندی ہے مولوی نو پوچھن دی لوڑ نہیں۔ تے کئی مولوی کہندے نے حاجی عبد القیوم صاحب نو پتہ ہے انہاں نو بھی کٹا کردے نے، تے کئی کہندے نے جناب قرآن دا ترجمہ نہ پڑھیا جے۔ کیوں نہ پڑھیا ہے؟ تہاڈی عقل ہی انی نہیں، تہاڈا دماغ ہی اتنا نہیں، تہاڈی سوچ ہی انی نہیں، تہاڈی اوقات ہی انی نہیں، تسی قرآن پڑھو۔ گانے فلماں سنن واسطے ذہن ہے وے، ابے امی دیاں چگلیاں تے نافرمانیاں کرن واسطے دماغ ہے؟ اور سونے اس قرآن نو پڑھن واسطے مولوی قرآن دے لاگے عوام نو آن دیندا ہی نہیں۔ کیوں نہیں آن دیندا؟ انہوں پتہ ہے قرآن پڑھ لیا تے میرا ٹکر بند ہو جانا ہے، قرآن پڑھ لیا تے انہوں تے آ جانی ہدایت ہے۔ گل سنو رب دا واسطہ جو جوانو قرآن پڑھو، قرآن پڑھو، حدیث پڑھو۔ آؤ اگے تو جو فرمائیے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ، پہلا قرآن دی آیت سنو برکت واسطے، برکت واسطے اگے پھر میں مسئلہ چلانا۔ فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ روایت صحیح البخاری اندر حضرت انس رضی اللہ تعالیٰ فرماندے نے میرے پیغمبر نے فرمایا اللہ نے میرے بندے میں محمد دے جسم دے اندر 3 بندیاں دی طاقت رکھی ہے۔ یہ میرے نبی دا معجزہ ہے۔ ایک روایت ہے کہ 40 بندیاں دی طاقت میرے محمد دے جسم وچ صلی اللہ علیہ وسلم، اور بعض روایات چھے جڑی طاقت جنتی ایک بندے دی ہوئے گی، او ایک بندے دی طاقت دنیا اندر اللہ نے میرے محمد نو عطا کیتی ہے۔ اور یاد رکھو یہ میرے پیغمبر دا معجزہ ہے۔ او تسی بڑی مشہور حدیث سنی ہوئے گی، اور کانا نو نبی پاک نے ہاتھ لایا تو زمین تے ڈگ پیا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے پھر ہاتھ لایا، پھر زمین تے بچھیا، پھر زمین تے لمحہ پیا کی پڑھدا شہادو اللہ الہ۔ یہ بھی میرے نبی دا ہی معجزہ ہے۔ یہ معجزہ میرے نبی دا تے قدرت کی دیئے، قدرت میرے رب دیئے۔ اسی طرح روایت صحیح مسلم دے اندر ابو جال میرے پیغمبر دے نال ٹاکرا لیندا ہے۔ روایت صحیح ہے، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ فرماندے نے میرے پیغمبر سجدے اندر پہنے، سجدے اندر پہ کے تے سبحان ربی اللہ، سبحان ربی اللہ، اللہ دیاں حمداں نبی پاک پہ کر دینے، اللہ دیاں سناواں میرے پیغمبر سجدے اندر ڈگ پہ کردے پہنے۔ تے انی دیر نو ابو جال جڑائے میرے پیغمبر نو سجدے اندر پیاں دیکھ دے تے گڑگڑاندہ تے بڑے غصے دا اظہار کر دے تے کہندہ گل سنو اے گردن روند دا پیائے محمد صلی اللہ علیہ وسلم مٹی دے اتے پہ کے عزا نو چھوڑ کے مٹی دے پہ کے تے جناب اپنی گردن روندا پہ ہے، لات نو چھوڑ کے منات نو چھوڑ کے اپنے رب دے سامنے کا اپنی گردن روندا پہ ہے تے کہندہ میں نو ضرور دی گردن تے ایڑی رکھاں گا، محمد صلی اللہ علیہ وسلم دی گردن تے ایڑی رکھاں گا، انہوں معاذ اللہ میں ہور مٹی اندر رون دے وانگا۔ تے صحابہ دیکھ دے نے پریشان نے، تے صحابہ دیکھ دے نے سارا مندر، اے ایمان نبی پاک صلی اللہ علیہ وسلم دے وہ سونے او قریب ٹر گیا ہے تے اچانک انہوں کی ہویا ہے اے اپنیاں ایڑیاں دے بل پیچھے کسیڑدہ ہویا واپس آ گیا ہے تے باپ کسیڑدہ ہویا، جدو واپس آیا نا بیک ٹریا تے اپنے ہتھاں نال کسے چیز نو پرا پرا کرن دی کوشش کر رہا ہے۔ ابو جال نو بعد اندر پوچھیا گیا اوے بھائی مانا تو تے اے اپنا ذہن تے سوچ لے کے گیا ہے پھر کی بنیا؟ تو محمد دے قریب گیا ہے صلی اللہ علیہ وسلم، اتھوں نکلیا تے اپنے جناب اپنیاں ایڑیاں دے بل پیچھے کیوں آ گیا ہے اور کیڑی چیز نے تینوں منع کیتا ہے اور کیڑی چیز نو تو پیچھے پیچھے کر رہا ہے؟ کہندا ہے او لوگو مینوں وڈلا اللہ دی قسم ہے میں محمد صلی اللہ علیہ وسلم دے قریب گیا، مشرک رب نو بھی مندے سن لیکن لات منات نو نال مندے سن۔ کہندا جدوں میں محمد صلی اللہ علیہ وسلم دے قریب گیا واں تے جدوں قریب ہویا واں تے
بڑی بڑی آگ دی خندق مینوں نظر آئی ہے، میں تے محمد دے درمیان آگ ہی آگ اور آگ دی بہت بڑی خندق مینوں نظر آئی ہے، تے میں اپنے آپ نوں اس آگ تو بچاندیاں پیچھے ہو گیا وا، تے میرے پیغمبر نے فرمایا روایت صحیح مسلم اندر، اگر او میرے قریب آندا او اللہ دے فرشتے سن، اللہ دے فرشتیاں دا جلال سی، او اللہ دے فرشتیاں دا نور سی، اگر او میرے قریب آندا اور قریب آندا تے یقیناً او دے فرشتے ٹکڑے ٹکڑے کر دیندے، یقیناً انہوں فرشتے اچک لیندے، جڑا ابو جہل نے گندا تے ناپاک ارادہ رکھ کے تے میرے قریب آن دی کوشش کیتی ہے، قریب آندا تے مزہ چکھ لیندا، اوے سونیا معجزہ میرے محمد دا اے تے قدرت میرے اللہ دی اے۔ ایک اور یاد رکھو، لا یال اکثر میں عید پڑھیے، لا یعلم الغیب الا اللہ، اور سونے ہو غیب کدے کوڑے؟ اللہ کوڑے، غیب نبی کوڑ بھی نہیں۔ جے غیب ہوندا کہندے نے جی نبی پاک صلی اللہ علیہ وسلم غیب جانتے سن، لکیاں پھپیاں چیزاں دا اللہ دے نبی نو پتا سی۔ اے میرے محبوب پیغمبر اتے بہت بڑا بہتان ہے، اگر میرے محبوب پیغمبر نو پتا سی تے دسو ماں جی عائشہ صدیقہ نے دن کیوں روندیاں رہیاں؟ جے میرے پیغمبر غیب جانتے سن تے میرے محبوب پیغمبر نے ماں جی عائشہ صدیقہ نو کیوں روایا؟ اے دا مطلب ہے جے ماں روئیے تے میرے پیغمبر نو غیب نہیں، جے غیب سی تے ماں عائشہ صدیقہ نو نعوذ باللہ نبی پاک نے جان کے رون دیتا، پھر میرے پیغمبر دے دندان شہید ہوئے۔ میں بھی احد دے میدان اندر گیا، حاجی عبدالقیوم صاحب بھی گئے، وہ درہ دیکھیا جتھے میرے پیغمبر نے احد دے میدان اندر صحابہ نو کیا میرے صحابہ درہ نہیں چھوڑنا، فتح شکست ہوئے دونہ صورتاں اندر نہیں چھوڑنا، تے میرے پیغمبر دے دندان شہید ہوئے۔ جے میرے پیغمبر نو پتا سی دندان شہید ہونے نے میرے نبی کیوں گئے نے؟ اگر گئے نے، اگر غیب دا علم ہے میرے پیغمبر نو جانا نہیں سی چاہیدہ، اگر غیب میرے محبوب پیغمبر نو کھندا تے میرے پیغمبر دے صحابہ بیر معونہ تے ٹورن والے میرے نبی دے ہتھی وہ شہید کر دیتے گئے، صحابہ تو کھینل کافر لے کے گئے۔ جے میرے نبی نو غیب سی صحابہ نو کیوں ٹوریا؟ اوے میرے پیغمبر محمد رسول اللہ دی توہین ہے، توہین ہے صلی اللہ علیہ وسلم۔ غیب صرف اللہ دی ذات ہے، معجزہ من پیغمبر دا، معجزہ من میرے محمد دا، اوے قدرت اللہ دی گے، غیب اللہ دا ہے۔ اور پھر میرے پیغمبر نو غیب دیاں خبراں کہ جی غیب دیاں خبراں نے تے غیب دیاں خبراں کنے دتیاں نے؟ وما ینطق عن الہوی، فرمایا لوگوں میں تے بولدا ہی نہیں جنی دیر تک اللہ مینوں بلاندے نا، مینوں کوئی خبر ہی نہیں جنی دیر تک مینوں اللہ کسے خبر دی کسے خبر دے بارے آگاہ نہ کرے، مینوں کوئی پتہ نہیں۔ قیامت دے قریب میرے رب نے دسے آئے، میرے محبوب پیغمبر علیہ السلام فرماندے نے اور پشین گوئیاں میرے نبی نے دتیاں نے، اے بھی میرے رب نے حکم دیتا، میرے پیغمبر تک پیغام آیا ہے۔ میرے پیغمبر نے فرمایا لوگو قیامت دے قریب اللہ دے محبوب پیغمبر فرماندے نے زنا بدکاری عام ہوئے گی، ایک خبر میرے پیغمبر نو رب نے دیتی ہے۔ میرے پیغمبر فرماندے نے قیامت دے قریب شراباں عام پیتیاں جان گیاں، ایک خبر میرے پیغمبر نو رب نے دیتی ہے۔ میرے پیغمبر فرماندے لوگو قیامت دے قریب دجال آئے گا، ایک خبر میرے پیغمبر نو رب نے دیتی ہے۔ میرے نبی نے فرمایا قیامت دے قریب اور جناب دابت الارض آئے گا، وہ بندیاں نال گلاں کرے گا، ایک خبر میرے پیغمبر نو رب نے دیتی ہے۔ میرے پیغمبر نے فرمایا لوگوں قیامت دے قریب امام مہدی ایک مسلمانہ دا خلیفہ آئے گا، ایک خبر میرے نبی نو رب نے دیتی ہے۔ میرے پیغمبر نے فرمایا پشین کوئی دیتی ہے لوگوں قیامت دے قریب اللہ پاک دی مخلوق پوری روبے زمین دے اتے ایمان جڑا وے اٹھا لیا جائے گا، ایک خبر میرے رب نے دیتی ہے۔ میرے پیغمبر نے فرمایا دجال آئے گا، 3 دن مسلمانوں نو شکست ہوئے گی، تیجے دن جناب عیسیٰ بن مریم او دے اتے جناب فتح پا لین گے، دجال نو قتل کرن گے، او دا جناب کلا کما کرن گے، ایک خبر میرے پیغمبر نو رب نے دیتی ہے۔ میرے پیغمبر فرماندے دجال آئے گا، جناب دمشق دی مسجد دے شرقی مینار دے اترے گا، ایک خبر میرے پیغمبر نو رب نے دیتی ہے۔ اللہ دے پیغمبر فرماندے نے اذان فجر ہو چکی ہوئے گی، اذان فجر ہو چکی ہوئے گی، اور
پھر اقامت دا وقت قریب ہوئے گا. ایک خبر میرے پیغمبر نو رب نے دیتی ہے. اور پھر نبی پاک فرماندے نے پھر جناب دو فرشتیاں دے پراں دے اوتے میں ہاتھ رکھیا ہوئے گا, میں نیچے آواں گا, اس مینار دے اوتے اوپر مینار تے اتراں گا. روایت صحیح البخاری اندر ایک خبر میرے پیغمبر نو رب نے دیتی ہے. پھر صحابہ کہندے نے سونے محبوبا جدو تسی میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا عیسیٰ بن مریم آن گئے, عیسیٰ بن مریم نے پراں تے ہاتھ رکھیا ہوئے گا. ایک خبر میرے پیغمبر نو رب نے دیتی ہے. اور عیسیٰ بن مریم پراں دے اوتے جناب ہاتھ رکھ کے دمشق دے میناراں تے اوپر اترن گے. ایک خبر میرے پیغمبر نو رب نے دیتی ہے. عیسیٰ بن مریم قرب قیامت آن گے, دمشق دے میناراں تے مسجد دے اترن گے تے جناب حالت اے ہوئے گی فرشتیاں دے پراں تے ہاتھ رکھیا ہوئے گا. ایک خبر میرے پیغمبر نو عیسیٰ بن مریم دے اترن دی رب نے دیتی ہے. تے صحابہ کہندے نے سونے محبوبا جدو عیسیٰ بن مریم اس مینار دے اوتے اترن گے تے پھر نیچے کیں جان گے. اللہ نے دلیل قائم کیتی ہے, فرمایا اودوں دے مسلمان مسجد دے میناریاں وال پوڑی لگان گے, سیڑھی لگان گے, اس سیڑھی دے ذریعے عیسیٰ بن مریم زمین تے آن گے. امام مہدی آ چکے ہون گے, امام مہدی دعوت جماعت دین گے. عیسیٰ بن مریم دی جماعت کرواؤ. عیسیٰ بن مریم کہن گے نا نا آج میں محمد دی امت دا امام بن کے نہیں آیا, محمد دی امت دا تے غلام بن کے آیا صلی اللہ علیہ وسلم. یہ بھی خبر میرے رب نے میرے پیغمبر نو دیتی ہے. اور میرے نبی فرماندے نے عیسیٰ بن مریم سارا وقت گزار کے مکہ مکرمہ دے اندر آن گے, رب دے گھر دا طواف کرن گے. یہ بھی خبر میرے رب نے میرے نبی نو دیتی ہے. تے لا یعلم الغیب, غیب پھر بھی اللہ نو ہے. تے میرے نبی فرماندے نے پھر عیسیٰ بن مریم اتھوں مدینے آن گے, مدینے آ کے عیسیٰ بن مریم نو بخار ہو جائے گا. بعد روایات اندر عیسیٰ بن مریم تے بیماری آئے گی, پھر عیسیٰ بن مریم دا جناب آخری وقت آ جائے گا. پھر میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے قبر پاک دے نال قبر کھودی جائے گی. یہ بھی خبر میرے رب نے عیسیٰ بن مریم دی فوتگی دی رب نے دیتی ہے. لا یعلم الغیب الا اللہ. آؤ توجہ کرو, میں آخری حدیث سناواں تے گل ختم کر دئیے. میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم, روایت مسلم دے احمد دی, روایت سلسلہ حدیث صحیح اندر حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے ایک بھیڑیا بکری نو پھڑ کے لے گئے آئے تے چرواہا جڑا ہے ان بکری نو چھڑان دی کوشش پیا کردا ہے. آخر اس چرواہے نے بھیڑیا جڑا اوندا پیچھا کیتا, پیچھا کر دیا چرواہا چلا گیا اس بیڑیے دے پیچھے تے اس بیڑیے کو بکری نو چھڑوا کے تے لے کے آ گیا ہے. تے جدو بکری او دے منہ دے اندروں نے چھڑوائی ہے تے بیڑیا بول اٹھے آئے, بیڑیا بندیاں وانگ گلاں کرن لگ گیا ہے. تے بیڑیا کہندا ہے تینوں اللہ کو ڈر کیوں نہیں آندا, تو میرا رزق میرے منہ دے اندر چھیندا پیا ہے, تو اللہ کو ڈر جا جڑا رزق میرے وال میرے رب نے ٹوریا ہے. بکری تو میرا رزق سی میرے منہ جو تو کڑ لئی. تے اے کہندا ہائے تعجب, اے چرواہا کہندا ہائے تعجب, ہائے تعجب, انساناں جیسا کلام اج چرواہے نے کیا ہے بیڑیے تو میرے نال کر دیتا ہے. ہائے تعجب, بیڑیا بندیاں وانگ بولن لگ گیا ہے. تے بیڑیا کہندا ہے تعجب دی انی گل کوئی نہیں, ایک یسرب دے اندر اے دے نال وی تعجب دیاں گلاں ہو چکیاں نے. اے کوئی گل تعجب دی نہیں کہ میں جانور ہو کے بیڑیے نے تیرے نال کلام کیتا ہے, انی وڈے تعجب دی گل نہیں. اے حیران ایویں نہ ہو, اے دے نال وی حیران ہونی کیوں ہون والی تینوں ایک میں گل سنانا وا. یسرب دے اندر ایک محمد رسول اللہ نبی آئے نے, یسرب دے اندر ایک محمد رسول اللہ نبی آئے نے صلی اللہ علیہ وسلم, او آخری نبی بن کے آئے نے یسرب دے اندر. تے او اپنے تو پہلا لوکاں دیاں گزر جان والیاں کہانیاں دی خبر پہ دیندے نے. تے جا انہاں دا پتہ کر, اے میری ایڈی کوئی تعجب والی گل نہیں کہ میں تیرے نال بھیڑیے نے کلام کیتا ہے. یسرب دے اندر محمد صلی اللہ علیہ وسلم ایک شخصیت آئی ہے جڑی اللہ دی آخری امت دی آخری شخصیت نبی بن کے آئی
آئے نے تے او میرے نال بے حیران ہون والیاں گلاں لوگاں نوں سنا رہے نے تے چرواہا کہندا میں بکریاں دا ریوڑ اگے لایا پھر میں یسرب نو لبنا شروع کر دیتا ہے یسرب کے شہر دا نام ہے ہندا میں دوڑدا ادھر جانا کدی دوڑدا ادھر علاقیاں وال گزردا پوچھدا پچھاندا میں مدینہ منورہ دی سرحد تے پہنچ گیا واں مینوں کسے دسیا اس یسرب نو مدینہ کہندے نے سبحان اللہ اس یسرب نو مدینہ کہندے نے او یسرب مدینہ منورہ ہے میرے محبوب پیغمبر دے نال ملاقات ہوئی ہے انہیں چرواہے نے سارا واقعہ میرے پیغمبر نو سنایا کہندا جناب انج بکری میری بھیڑیے نے پکڑ لئی میں چھڈائی تے او کہندا اے اوے تو کنا بڑا عجیب بندہ اے میرا منہ وچوں میرا رزق لے گیا میں کہیا ہائے تعجب اج میرے نال بھیڑیے نے کلام کیتا ایک جانور نے ہائے تعجب عجیب بات ہے ابو بھیڑیے نے جڑی مینوں بول کے گل دسی ہے اونے مینوں ہور حیران کر دیتا تے تواڈے نال ملاقات تے مجبور کر دیتا ہے اس بھیڑیے دی گل نے مینوں مدینے وچ آن تے مجبور کر دیتا ہے اس بھیڑیے دی گل نے مینوں یسرب لبن تے مجبور کر دیتا ہے سونے محبوبا اونے بھیڑیے نے کہا یسرب دے اندر ایک شخصیت محمد صلی اللہ علیہ وسلم آخری نبی بن کے آئے نے او میرے نال وی حیران ہون والیاں لوکاں نوں گلاں پہ سناندے نے پر سچیاں سناندے نے پر حق دیاں سناندے نے تے سونیا میں تب دا تواڈے کول آ گیا واں تے میرے محبوب پیغمبر نے صحابہ نوں بلایا اے میرے صحابہ گل سنو آؤ نماز پڑھیے کہ تانوں میں عجیب گل آپ تواڈے ویر دی سنانا واں تے میرے محبوب پیغمبر فرماندے نے ہاں وی اٹھ انہاں نوں سارا قصہ بیان کر کیویں تیرے نال بھیڑیے نے کلام کیتا ہے کیویں بھیڑیے نے میں محمد دا تینوں تعارف کروایا ہے کیویں بھیڑیے نے میں محمد رسول اللہ دا تعارف کرایا ہے صلی اللہ علیہ وسلم انہیں سارا بھیڑیے دا واقعہ سنا دیتا ہے یسرب تک پہنچن دا واقعہ سنا دیتا ہے تے میرے پیغمبر فرماتے نے صادقہ والذی نفس بے محمد بیدی تحقیق نے سچ آکھیا ہے اس ذات دی قسم ہے جدی کدے قبضہ قدرت اندر میں محمد دی جان ہے اونی دیر تک قیامت قائم نہیں ہوئے گی جنی دیر تک درندے انساناں نال گلاں کر لگ پین گے جنی دیر تک جانور بندیاں نال گلاں کرن گے اونی دیر تک قیامت نہیں قائم ہوئے گی جنی دیر تک بندیاں نال جانور گلاں نہ پہ کرن اور یاد رکھو میرے محبوب پیغمبر علیہ السلام دا معجزہ میرے پیغمبر دی پشین گوئی بھیڑیے نے دیتی ہے رسول اللہ دی پشین گوئی بھیڑیے نے دیتی ہے آخر الزمان نبی ہون دی گواہی بھیڑیے نے دیتی ہے اے معجزہ میرے نبی دا ہے قدرت رب دی ہے اور توجہ میں آخری گل کراں تے گل ختم کر دئیے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم میرے محبوب پیغمبر فرماتے ہیں او لوگ کو قیامت اتنی دیر تک نہیں آئے گی جنی دیر تک ماپیاں دی اولاد انہاں دی نافرمان نہیں ہو جائے گی نبی نے فرمایا قیامت اتنی دیر نہیں آئے گی جنی دیر تک والدین دیاں گستاخیاں تیاں پتر کرن لگ جان گے تے اج ہوندا پیا کہ نہیں ہو رہا اے میرے نبی دی پشین کوئی گے غیب رب کوڑے خبر میرے رب نے دیتی ہے تے اللہ جاندا میرے پیغمبر فرماندے نے لوگ اپنے دوستاں یاراں دا احترام کرنگے تے اپنے باپیاں دیاں گستاخیاں کرنگے اج اند ہوندا ہے کہ نہیں ہزاراں روپیے یاراں بیلیاں تے لٹا دیندے نے ابو نو پوچھدا ہی کوئی نہیں امی نو پوچھدا ہی کوئی نہیں ابا بیچارہ ہوئی ٹوٹی جُتی پا کے مسجد اندر آندا ہے تے یاراں بیلیاں تے لکھاں لٹاندا ہے انہاں نو پوچھ جنہاں دے مال دین دنیا تو ٹر گئے نے اللہ جاندا ہے میں ہر دفعہ جدوں بھی کوئی انج دا مسئلہ آندا ہے تھوڑی کو میں وضاحت کر کے دس دینا تاکہ سمجھ آ جائے ساڈی قوم تے ساڈے ملت دے جواناں نو
ماں باپ دی عظمت دا پتہ چل جائے. او مینوں بزرگو ایمانداری نال دسیا جے جنہاں دے والدین فوت ہو جاندے نے او بعد وچ ہسدے نے نا او ہاسے کھو کے ماں دی موت لے جاندی ہے. بندیاں دے ہاسے کھو کے باپ دی موت لے جاندی ہے. اوے ہاسے کھو کے ماپیاں دا دنیا تو جانا لے جاندا ہے. سیانے کہندے نے اگر ماں باپ ٹر جان تے ماں باپ دی جگہ تے وڈے بھرا دا ادب کرو, وڈے ویر دا احترام کرو. اگر ویر کوئی نہیں تے وڈی بہن دا احترام کرو. اپنی بڑی بہناں نو اپنی ماں دی جگہ تے سمجھیا کرو. یقین جانو ایسے بدبخت نے جڑے اپنے ماں باپ نو رواندے نے, ایسے بدبخت نے بھرا جڑے اپنی بہناں نو رواندے نے, اپنی بہناں نو روا روا کے بد دعاواں لیندے نے. او جے ماں دی بد دعا بندے نو ڈوب دیندی آ تے بہناں دی وی بد دعا بندے نو ڈوب کے رکھ دیندی ہے. بھرا نو تنگ نہ کر, اپنی بہناں نو تنگ نہ کر. اور میرے پیغمبر نے پشین گوئی دیتی ہے اونی دیر قیامت نہیں آئے گی جنی دیر تک والدین نو تنگ نہیں کیتا جائے گا. تے میرے نبی نے فرمایا میرے صحابہ میرے امتیو تسی انج نہیں کرنا, تسی انج نہیں کرنا. میں گندیاں تے جہنمیاں دیاں گلاں سنا رہا تے میرے پیغمبر فرماندے نے او لوگوں نی دیر قیامت نہیں آئے گی زلزلتن مسخن و خسفن. میرے نبی نے فرمایا اونی دیر قیامت نہیں آئے گی جنی دیر تک اللہ والوں زلزلے نہیں آ جان گے. اونی دیر قیامت نہیں آئے گی جنی دیر تک اسمانہ تو زمین وال پتھر نہیں پہن لگ پہن گے. اونی دیر تک قیامت نہیں آئے گی جنی دیر تک انسانہ دیاں شکلاں بدلن لگ جان گیاں. اونی دیر قیامت نہیں آئے گی. میرے نبی فرماندے نے رات نو بندے سون گے صبح انہاں دیاں شکلاں سوبراں تے بندراں جیسیاں ہو جان گیاں. تسی کہو کہ مولوی صاحب اے کیڑی گل سوبراں بندراں والی کیتی؟ جا کے دیکھ لو جڑے سوبراں تے بندراں دا گوشت کھاندے نے انہاں دی حرکات تو سکنات بھی ان جیسیاں ہو جاندیاں نے. تے پھر میرے پیغمبر دی حدیث سچی گے او لوگوں قیامت دے قریب میرے محبوب پیغمبر فرماندے نے اے چیزاں عام ہون گیاں, زلزلے آن گے مسکن. پھر انہاں دا جرم سب تو بڑا کی ہوئے گا؟ میرے نبی فرماتے نے آلات موسیقی سندے سندے رات نو سو جان گے, گانے سندے سندے سو جان گے. انہاں نو نیند آئے گی تے جناب آلات موسیقی تے نیند آ جائے گی. اج ساڈے جواناں نو فلماں ویکھدیاں تے نیند آندی ہے. کدی 2 رکعتاں پڑھ کے بعد وچ نیند آنا نصیب ہی کوئی نہیں تے 12-1 بجے تک تے فلماں چلدیاں نے نا ڈرامے. پھر اس تو بعد فتنہ ایسا چلیا موبائل دا اللہ جاندا ہینڈ فری لا کے ساڈے جوان اپنے امام دا بیڑا کر دے نے. فلماں ویکھدیاں ویکھدیاں سو گئے, عشاء بھی نہیں پڑھی, فجر پڑھنی کوئی نہیں. یاد رکھیے میرے نبی فرماندے نے جدو اللہ دی زمین تے میری امت دے درمیان انج دا معاملہ ہوئے گا پھر زلزلے آن گے مسخن و خسفن. پھر اللہ والوں عذابات دی پکڑ آئے گی. یہ پشین گوئی میرے نبی نے دیتی ہے تے قدرت میرے اللہ دی ہے. دعا کرو اللہ پاک سانو سارے انو اس معاملات اندر اور والدین دی اطاعت و تابعداری اندر پورا اترن دی توفیق عطا فرمائے. پھر میں جاندیاں پیغام کے دے جاں او لوگو دعا کرو جنہاں دے والدین زندہ نے اللہ نو خدمتگار اولاد نو بنا دے, اور جنہاں دے فوت ہو گئے اللہ انہاں دی آخرت بہتر فرما دے. ہن یاد رکھو جوانو نبی پاک نے پشین گوئی دیتی ہے قیامت دے قریب والدین دی نافرمانی ہوئے گی. تے میں اپنے استاد محترم حضرت عبد المنان راشد صاحب انہاں دے والد محترم عبد الرحمن راشد رحمت اللہ علیہ انہوں نے نا ماں باپ دی عظمت تے بہترین شعر لکھے تے انہوں نے پھر پڑھے. اور انہوں دے جناب چچا جی مولانا سلیمان نصری صاحب انہوں پڑھے تے میرا دل کردہ میں سادے سادے تو انہوں سنا کے تے اپنا خطبہ ختم کریے. دعا کرو میرے محبوب پیغمبر دی حدیث تے ہر مسلمان امت نو پہرے دار بنا دے. میرے پیغمبر فرماتے نے اللہ نے ماں باپ دی نافرمانی حرام کیتی ہے. اور جوانا جے تیرے کول لاکھ وے تے باپ دی وجہ تو تیرے کول لاکھ وے, جے تو کروڑ پتی ہیں تو اپنے باپ دی وجہ تو کروڑ پتی ہیں, جے تو عرب پتی ہیں تو اے نہ سمجھ اے میں سارا کچھ کیتا اے دا جناب میں ہی ذمہ دار نہ. او جے تیرا باپ نہ ہوندا تے تو کتھوں ہوندا, جے تیرا ابو نہ ہوندا تو کروڑ پتی کتھوں ہوندا, جے تیرا باپ نہ ہوندا تے تو مکان والا کتھوں
کتھوں ہوندا جے تم باپ والا نہ ہوندا تے تم دھیاں والا نہ ہوندا پتراں والا نہ ہوندا اوے ماں دی بھی بڑی عظمت ہے ماں دی بھی بڑی شان ہے جمعے دا وقت ختم ہو گیا ہے لیکن یاد رکھو میرے پیغمبر فرماندے نے جس پتر تینجے بارے پیو ہاتھ چک کے دعا کر دیندا ہے اللہ باپ دی دعا خالی واپس موڑ دائی نہیں ہائے ہائے او ماں ایک ماں پہ ایک باغ بہشت دا بوٹا تے ٹھنڈیاں دس دیاں چھاواں دعا کرو اللہ ماں باپ دی عظمت ماں دی بھی عظمت ہے باپ دی بھی عظمت ہے انہاں دی والدہ محترمہ چلیاں گئیاں انہاں پھر اپنے دکھ اندر کیا ماں ایک باغ بہشت دا بوٹا تے ٹھنڈیاں دس دیاں چھاواں او در در تھکے پین انہانو ہائے تے مر جان جنہاں دیاں ماں او ماپیاں والے او ماپیاں دے ول تے سو سو فریاد لے جاون مویا ماپیاں باج یتیم نمانے آپ ہی رو کے چپ کر جاون او چڑکی نا او یتیم کسے نو تے مر گیا جندے باپ تے ماں اللہ باج یتیم تائیں آس امید نہ کائی اللہ کو دعا ہے اللہ سانو سارے آنو او دین منن دی توفیق دے وے جڑا دین میرے محمد دی زبان چو نکلے ہے موجزہ میرے نبی دائے کرامت اللہ دے ولی دی ہندگے اور قدرت میرے رب دی ہندگے سبحان ربک رب العزت ما یصفون والسلام علی المرسلین والحمدللہ رب العالمین